دیتے روزے فرض کر دیتے نے اے میرے اللہ ایک مہینے دے روزے صبح تو لے کے شام تک بھوکیاں رہ کے پیاسیاں رہ کے حلال چیزاں بھی اپنے کو دور ہٹا کے اللہ دے ایک مہینہ اسی گزارا کران گے تے سونیا نبے کا کی فرمایا میرے پاک پیغمبر دا فرمانے گرامی سن لو تے پڑھ لو اے اللہ دے پاک پیغمبر دی تسی فرماؤ نا ایک مہینے دے روزیاں دے بعد ملے گا کی آپ فرما دے نے من صام رمضان ایمانا وقت صابا غفر له ما تقدم من ذنبه روزے دی برکت دے نال اللہ تیرے زندگی دے پچھلے سارے گناہاں دے معافی دے قلم پھیر دیں گے میرے بھائی پتہ لگدا پیا ایمان دی بڑی اہمیت انسان دی زندگی اندر ایمان دی بڑی افادیت ہر تیسری گل نوٹ فرما لو ایمان وقت دا وی اے ایمان گھٹ دا وی اے میرا تہاڈا ایمان عام مسلماناں دا ایمان عام گناہگاراں تے خطاکاراں دا ایمان وقت آئے تے گھٹ دا وی اے گھٹ دا کس طرح اے بندہ جوا کھیلدا تے ایمان گھٹ جاندا اے شراب پیندا تے ایمان گھٹ جاندا اے بلکہ پیارے پیغمبر علیہ السلام دا فرمان گرامی ہے بندہ شراب پیندا تے ایمان ایدے جو اونچی نکل جاندا ہے بندہ زنا کردا ایمان ایدے جو اونچی نکل جاندا ہے کی مانا بنے گا شراب پیندا تے ایمان گھٹ جاندا ہے جوا کھیلدا تے ایمان گھٹ جاندا ہے زنا کردا تے ایمان گھٹ جاندا ہے کوتاہیاں بھی ہو جاندیاں نے نبی دا ایمان سب نالوں اعلی اے نبی غلطی نہیں کردا نبی دا ایمان سب نالوں قیمتی اے اے نبی اپنی مرضی نال نہیں بولدا عرش والے رب دی مرضی نال بولدا کیوں قرآن اعلان فرما رہا ونج میں اذا ہوا آپ کو کہ یہ دلیل کی ہے خود میرے تے تواڈے پاس
پیغمبر جناب محمد سبحان اللہ آمینہ دلال فرما دے نے میرے کو فرشتے آئے ایک آگے سوال کرتا آہوا ہوا کہ آگے وہ ہوئی نے جنہ والے رب نے سانو بیچے آئے دوسرا کہہ رہا نعم جی جی ہاں ہاں وہ ہوئی نے اور نبی دی نیند دا تے ساڈی نیند دا فرق ہے اساں تے خیال نال شام نو جیو سرانے اکھاں سو جاندیاں نے دل جاگدا رہندا ہے نبی دیاں اکھاں سو جاندیاں نے دل جاگدا رہندا ہے آو فرماندے نے دوسرا کہن لگا نعم ہاں ہاں کہ او ہوئی ہستی ہے فرشتہ جواب دیندا ہے جے او ہوئی نے زن ہو پھر انہاں دا وزن کرو پھر انہاں نوں تولو منفر فرمایا انہاں اپنے انداز ترجمانی کیتی فرماندے نے عائشہ راوی نبی نے سنایا عائشہ راوی نبی نے سنایا ایک دن میرے کول جبریل آیا کہے لیندے چڑھتے پاسے سٹی تا پھر ساری دنیا ایک پاسے سٹی میری تکڑی پھر بھی زمین تو نہ اٹھی اور
سچا رحمان پر مخلوق اندر محمد دا شان میرے محبوب دی نظر پئی آپ فرما دے ابن مسعود دیا پیڑیاں پہ کے ہسن ڈے تھانو پتا ہی نہیں انہاں دا وزن کتنا ایک پلڑے چوہد پہاڑ ہوئے اس پلڑے چڑے حج کر کے یا عمرہ کر کے آئے نے انہوں نے پتا ویکھیا تے جنہاں نہیں ویکھیا اللہ انہوں نے بھی ویکھنا نصیب فرمایا بہت پہاڑ تقریباً وہ 13 کلومیٹر لمبا ہے اور بہت پہاڑ سہارا مینوں کو 2 ہفتے پہلا رمضان مبارک تو جان کا اتفاق ہوا ان کے پیسے بہت پہاڑ کے لاگے بھی گھاٹ ہی جانتے ہیں کیونکہ سارے بیلی کرم والے جتنے جانتے ہیں اتو ہی گیٹے چوکے جی بھی روا تبرک شریف ہے اتوں ہی سوال آتی اس واسطے بہت پہاڑ کے قریب بھی گھاٹ ہی جانتے ہیں سانو اللہ نے موقع دیتا ایک دوست مل گیا وہ سانو بہت پہاڑ کی چوٹی دے لے پہاڑ کی چوٹی دے اکھاں چو آنسو ربا مدینے دیا گلیاں بدل گئیاں بازار بدل گیا مدینے دے انداز بدل گیا سونے اے پتھر تے اوہ نہیں نا جتھے تیرے محبوب دیا نظراں پیندیاں رہیاں اللہ پتھر تے اوہ نہیں نا جتھے تیرے محبوب اپنے یاراں سمیت چلتے ہون گے اور اوہ تیری قسمت دی اور تیرے مقدر تے بھی کیا کہنے میرے آقا فرمایا کرتے سن اوہد پہاڑ ساڈے نال محبت کرتا ہے اور اسی اوہد پہاڑ نال محبت کرنے ہاں سبحان اللہ حضور فرماتے ہیں صحابیو تہانوں پتہ ہی نہیں اے ابن مسعود دی پنڈلیاں دا وزن کتنا ہوئے انج کر کے ترازو تے ایک پلڑے اوہد پہاڑ ہوئے پلڑے ابن مسعودیاں پنڈلیاں ہون اوہ پہاڑ دا وزن بھی ابن مسعودیاں پنڈلیاں دے